بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کھیڈاں دے نال میں آں مفاز کریم۔ ناظرین، T20 world cup دے سپر 8 مرحلے وچ کل نیوزی لینڈ نے شری لنکا نوں ہر شعبے وچ آؤٹ کلاس کرتا۔ بیٹنگ دی دعوت ملن تے نیوزی لینڈ نے 169 رن the target دتا۔ ٹم سائفرٹ تے فن ایلن فلاپ رہے نیں تے اوہناں دے مڈل آرڈر دی اسی گل کریے، اوہ وی اک لحاظ نال پرفارم نہیں کر پائے، جیویں ڈیرل مچل آؤٹ ہوئے نیں۔ اوس توں بعد اسی گل کریے مچل سینٹنر دی، 47 رنز اوہناں نے بنائے نیں، جیہدے وچ چار چھکے تے دو چوکے شامل نیں تے ایہہ بولنگ آل راؤنڈر ہے نیں۔ تسی ایہہ ویکھو۔ ایس توں علاوہ جے اسی سری لنکا دی گل کریے، ٹارگٹ چیس کرن آئے تے پاتھم نسانکا 0 تے آؤٹ ہوئے نیں پہلی بال تے۔ ہنری دی بال نوں اوہ کہندے نیں اک سٹڈی نہیں کر سکے، اوتھے وکٹ گوا کے چلے گئے نیں۔ تے اسی گل کریے کشال مینڈس دی، اوہ وی صرف 11 رنز بنا کر آؤٹ ہوئے نیں۔ پوری ٹیم فلاپ رہی نیں، چھ بیٹسمین اوہناں دے ڈبل فگر وچ داخل نہیں ہو سکے۔ ایہدے تے گل کراں گے، ساڈے نال موجود نیں میاں ارسلان صاحب۔ ارسلان صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ سری لنکن ٹیم دی جیہڑی خراب پرفارمنس ہے، اسی پاکستان بارے گل کردے پئے سی کہ پلاننگ صحیح نہیں اوہ، تے سری لنکا تے ویسے ہی سانوں کل گھبرائی نظر آئی ہے۔ نہ اوہناں دے بیٹرز چلدے پئے، فیلڈنگ ڈپارٹمنٹ وچ اوہ سٹرگل کردے پئے تے بولراں دا حال ویکھ لو، صرف تھیکشانا نے تن وکٹاں لئیاں، باقی اوہ فلاپ رہے نیں۔ جی بالکل، اسی اگر گل کریے سری لنکن ٹیم دی تے پاکستان کرکٹ ٹیم دی، تے ایہناں دوناں دا اگر کمپیریزن کیتا جائے تے ایہہ دونوں ہی میرے خیال نال اک جیہیاں ٹیماں نیں، کیونکہ تہانوں یاد ہوئے گا کہ چیمپئن ٹرافی دے وچ جدوں پاکستان نوں اپنے ہی گھر دے وچ بڑی عبرتناک شکست ہوئی، ایہہ نیوزی لینڈ نے پاکستان نوں ہرایا اور کس طرح بہترین اوہناں نے پرفارمنس the مظاہرہ کیتا چیمپئن ٹرافی دے وچ، تے اوہی اج اک گھڑی جیہڑی ایہناں نوں سری لنکن ٹیم نوں وی ویکھنی پے رہی کہ اپنے ہی میداناں دے وچ، اپنے ہی گھر دے وچ بھیگی بلی بن گئی اور اک اچھی پوزیشن دے وچ جتھے کہ ایہناں نے بہترین بولنگ دا مظاہرہ کردے ہوئے اک دفعہ پوری نیوزی لینڈ ٹیم نوں اک دفعہ روکتا سی، لیکن اس دے باوجود جیہڑا ہے ایہہ کولیپس کر گئے۔ ایہناں دی بیٹنگ کیویں کولیپس کیتی، اوہدے تے وی گل کرنی، لیکن اس توں پہلے تہانوں دسدا جاواں کہ اک ٹائم سی کہ ٹوٹلی جیہڑا میچ ہے اوہ لگ رہیا سی کہ سری لنکن ٹیم جیہڑی ہے اوہ نیوزی لینڈ نوں بڑا ٹف ٹائم دے گی، کیونکہ 82 تے ایہناں دیاں چار وکٹاں تے 85 توں بعد ایہناں دیاں چھ وکٹاں ڈگیاں اور اوہناں چھ وکٹاں توں بعد سینٹنر آئے نیں اور فیر رویندرا نے جس طرح بہترین بیٹنگ دا وی مظاہرہ کیتا اور فیر اوہنے بولنگ دا وی بہترین مظاہرہ کیتا ہے۔ اور سینٹنر اک ایسا آل راؤنڈر ہے، اک ایسا کیپٹن ہے کہ اوہدے کندھیاں تے جدوں وی ذمہ داری آئی ہے، اوہنے بوجھ اٹھایا ہے، اوہنے چکیا ہے اور اوہنے دسیا کہ اک کپتان جیہڑا ہے اوہ اس طرح پوری ٹیم دے وچ اک اہم کردار ادا کردا ہے۔ اگر گل کیتی جائے سینٹنر دی تے سینٹنر نے بہترین پرفارمنس the مظاہرہ کیتا، 46 رنز جیہڑے بنائے نیں اوہ ہی ایہناں دی جت دے وچ بڑا اہم رول ثابت اوہنے کیتا ہے۔ اس توں بعد اگر سری لنکن ٹیم دی گل کریے تے سری لنکن ٹیم دا وی مسئلہ اوہی ہے کہ ایہناں دی بیٹنگ اوتھے ہی کولیپس کردی ہے کہ ایہناں کول مڈل آرڈر جیہڑے نیں اوہ وی نہیں نیں، ایہناں کول اک بیٹنگ پلان نہیں ہے۔ جو مسائل پاکستان ٹیم دے نال چلدے سانوں نظر آ رہے نیں، اوہی سری لنکن ٹیم نال آ رہے نیں کہ ایہہ اگر پاکستان دی ایہہ دو وکٹاں ڈگدیاں نیں، مڈل آرڈر اور اگر ہوندا ہے فلاپ، تے اس توں بعد جیہڑا ہے اوہ لائن لگ جاندی اور سارا معاملات جیہڑے نیں اوہ، دنیا جیہڑی ہے کہ ایہناں دی بیٹنگ تے یا بولنگ تے جملے کسدی نظر آندی۔ اوہ حساب جیہڑا ہے اوہ سری لنکن ٹیم دا وی نظر آ رہیا ہے کہ سری لنکن ٹیم جیہڑی ہے اوہ اج کل اپنے ہی میدان دے وچ ناکام ہو رہی ہے۔ اور اوہناں دے اگر کوچ دی گل کریے تے کوچ مے بی اوہناں نوں کوئی مینٹلی پریپیئر نہیں کر پا رہے۔ کی کہانی ہے؟ جیاسوریا اک اچھا، خود وی بہترین پلیئر رہیا ہے، جد کہ اک اچھا کوچ وی ہے، لیکن اس دے باوجود سری لنکن ٹیم نوں اوہ اس جو مشکل دے وچوں نہیں کڈھ سک رہے اور اوہ اپنے ہی گھر دے وچ بڑی بری طرح ہاردی ہوئی نظر آ رہی ہے۔ اور ایہدی ریزن جیہڑی ہے اوہ ایہہ ہے کہ ایہناں دی بیٹنگ جیہڑی اوہ بہت زیادہ کولیپس کر رہی ہے۔ اچھا ارسلان صاحب، پہلے اوہ زمبابوے کولوں ہارے، فیر انگلینڈ تے ہن نیوزی لینڈ توں شرمناک شکست ہیگی، تے اپنی ہوم کنڈیشن دا کی فائدہ؟ تسی اینی کرکٹ کھیڈی ہے، تسی پچ نوں ریڈ نہ کر سکو، ٹاس وی تسی جتدے پئے ہو۔ کی ریزن ہو سکدی ہے تہاڈی نظر اتے کہ زیادہ پریشر ہے یا فیر جیاسوریا صحیح طرح کوچنگ نہیں کردے پئے ایہناں دی؟ جی بالکل، اگر گل کریے پاکستان دی ٹیم دی تے اوہ وقت آ گیا کہ جتھے اگر مگر دے جیہڑے کہانیاں نیں اوہ شروع ہو گئیاں نیں، لیکن تہانوں پتہ ہے کہ اگر مگر وی اوتھے چلدا ہے کہ جتھے کوئی 19-20 پرفارمنس ہووے۔ ساڈی تے پرفارمنس وی تسی ویکھ سکدے جے کہ ہن زمبابوے تے کینیا دی ٹیم توں وی بری ہو گئی، جد کہ زمبابوے نے اپنے آپ نوں امپروو کیتا اور زمبابوے نے سری لنکا جیسی ٹیم نوں شکست دتی اور فیر اس توں بعد اوہ جس طرح سپر 8 مرحلے دے وچ اوہ آئے نیں، ایہہ بڑی وڈی گل ہے۔ اور سکندر رضا جس طرح کیپٹنسی کر رہے نیں، جس طرح اوہ قیادت کر رہے نیں، اوہ بڑی لاجواب اے۔ اور اوہدے متبادل اگر اسی زمبابوے دی ٹیم دا تے اپنا کمپیریزن کریے تے میں کہنا اوہدے توں گئی گزری ساڈی ٹیم اے، کیونکہ سلمان علی آغا صاحب پچھلی سیریز دے وچ تے سانوں اوہناں نے ڈفرنٹ شاٹ کر کے دکھا دتے اور اوہناں نے سانوں حیران کر دتا کہ جی اسی پرفارمنس بڑی اچھی کیتی اے جی، اسی جیہڑا اے آسٹریلیا دے خلاف جیہڑا سیریز جت گئے آں۔ لیکن اوہ جدوں اصل میدان دے وچ اسی گئے تاں اوتھے جا کے سانوں پتہ لگا کہ ایہہ تاں صرف آرٹیفیشل شاٹاں سانوں لگ رہیاں سی جیہڑیاں ایہناں نے جیہڑی پچھلی سیریز دے وچ کھیلیاں نیں۔ جد کہ سلمان علی آغا دی اگر گل کریے، بابر اعظم دی گل کریے، شاداب خان دی گل کریے، شاہین شاہ آفریدی دی گل کریے، تے ایہہ اوہ پلیئر نیں کہ جنہاں نوں اس ٹائم لمبی ریسٹ دی ضرورت اے اور ایہناں نوں ریسٹ دینی چاہیدی۔ جد کہ عثمان خان جیہڑے وکٹ کیپر نیں، اوہناں نوں کافی دفعہ چانس مل چکے نیں کہ اوہناں نے جی سیکریفائس کیتا اے، اوہناں نے اوتھوں جیہڑی متحدہ عرب امارات دی ٹیم چھڈ کے پاکستان دے وچ آئے نیں تے اوہ چلو اوہناں نوں نال لے کے بڑی کوشش کیتی، اس دے باوجود وی اوہ کتے سانوں اوہ وی ایڈی اچھی اوہناں پرفارمنس نظر نہیں آئی۔ جد کہ اوہناں دے متبادل بڑی اچھی بیٹنگ دا مظاہرہ صاحبزادہ فرحان کر رہے نیں اور اوہ کیپر وی اے، بیٹسمین وی اے اور بہترین پرفارمنس the مظاہرہ کر رہے نیں۔ تے میں ایہی کہواں گا کہ جیہڑے چار پنج نام نیں، خاص طور تے شاداب خان، بابر اعظم اور ایہدے نال دوسرا فہیم اشرف نوں وی ریسٹ دی ضرورت اے اور اس دے نال نال جیہڑے ساڈے آغا صاحب نیں، ایہناں نوں وی ریسٹ دی ضرورت اے۔ اور بابر اعظم دی کارکردگی دا مظاہرہ ایہہ کر لو کہ ایہہ اس توں پہلے 120 دے سٹرائیک ریٹ توں باہر کڈھیا گیا سی تے جد کہ ہن 108 دے سٹرائیک ریٹ توں کھیڈ رہیا۔ تے پاکستان دی ناکامی دی وجہ ہی صرف ایہہ ہے کہ ایہدے جیہڑا فیصلہ ساز نیں، اوہ فیصلے ہی اوہ کر رہے نیں کہ جیہڑا پاکستان کرکٹ واسطے برے ترین ثابت ہو رہے نیں۔ بالکل جی، ورلڈ کپ دا سفر تے ساڈا تمام ہے اک لحاظ نال، تے ہن امید کردے ہاں کہ اسی ایتھوں کوئی سبق سکھیے تے اگے جائیے۔ بنگلہ دیش دا ٹور وی ہے۔ بہرحال، ساڈا سری لنکا دے نال میچ اک ہے تے امید کردے ہاں اسی ہر شعبے وچ اچھا پرفارم کریے۔ جیویں شاہین the form آئی ہے، اچھی چیز ہے، چار وکٹاں اوہناں نے لئیاں تے صائم ایوب دا پرفارم کرنا بڑا ضروری ہے، کیونکہ بڑے سوالات نیں اوہناں the performance اتے۔ ایشیا کپ توں اسی ویکھیے سٹرگل کردے نظر آ رہے نیں، جیہڑی شاٹ سلیکشن ہے اوہدے وچ وی اوہ بالکل سانوں ڈاؤن نظر آئے نیں۔ ایہہ سارے موضوعات سن جنہاں اتے اسی چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ ناصر۔